اللہ پاک ارشاد فرماتے ہیں ہوا اجتباکم ما جعل علیکم فی الدین من حرج 78 نمبر آیت ہے جی سورہ حج دی اللہ فرماتا تانوں میں چن لے تانوں میں چن لے جڑے اللہ دے چنے نے میں انہاں دی گل پہ کرنا تانوں میں چن لے دین وچ تواڈے واسطے کوئی تنگی نہیں میں کہ اللہ بندے کون نہیں قوم مارے اس قوم وچ سارے نہیں ہوندے اللہ چھاننی لا دیتی چھاننی جو موٹے موٹے رہ جاندے نے بریک بریک کر جاندے نے ایڈا سواد ہے سارا جہان ہی کر گیا سوائے درود آڑیا ہائے ہائے بابا جی سارا جہان ہی کر گیا سوائے درود آڑیا تو اللہ فرماتا ہے تم ہو جن کو چن لیا ہے کون ہو تم اللہ فرماتا ہے ملت ابیکم ابراہیم دین تمہارے باپ کا ہے جس کا نام ابراہیم ہے ابیکم دا میں نے تمہارا باپ پنجابی ترجمے نے سواد ہونا ہے اللہ فرماتا ہے ملت ابیکم ابراہیم دین تواڈے پیو دا تے تواڈے پیو دا نام ابراہیم دین تواڈے پیو دا دین تواڈے ادھروں میں یار دین تواڈے پیو دا ایتھے مولوی لڑن ہونا دین تیرے پیو دا تو ایتھے گجنا پہ دین تیرے پیو دا تے اگلا مولوی کو کٹ کر دا انہاں اچھا میرے پیو دا نہیں کیسی گل ہے انہاں چلو ٹھیک ہے میرے پیو دا نہیں تے تیرے پیو دا سنی وابیاں نو آدھنے تواڈے پیو دا وہ سنیاں نو آدھنے تواڈے پیو دا شیعہ نو دیوبندیاں آدھنے دین تواڈے پیو دا تے شیعہ کو آدھنے دین تواڈے پیو دا لے بھائی آج کوئی امامیہ کلونی عجیب رنگ جشن دا ہون کدی سواد نہ ایتھے آویں نہ میں تم چلے ایتھے ہی مشورہ دے چھڑنا جتھے بھی ہیں روز جو لڑنے دین تیرے پہ ہوتا ہے وہاں دین تیرے پہ ہوتا ہے وہاں دین تیرے پہ ہوتا ہے 78 نمبر آئے تھی سورہ حج دی اللہ 10 چھڑے ہی دین کے دے پہ ہوتا ہے کیا بات ہے سر اٹھاؤ میرے نا ہاں جی دین کے دے پہ ہوتا ہے اللہ فرماتا ہے ملت ابیکم ابراہیم دین تو اڈے پہ ہوتا ہے اے ابراہیم دی اولاد دین تو اڈے اے ابراہیم دی ذریت دین تو اڈے پیود ہے اللہ فرماتا ہے ہوا سماکم المسلمین اللہ نے تمہارا نام ہی مسلمان رکھ دیا ہے اے لاہور دے علاقے چی امامیہ کلونی چی اے جمن تو بعد کو 8-9 سال بعد تے نہ رکھ ہی لیں دے ہونگے نا بولو چھتی بولو یار 8-9 سال بعد 3-4 سال بعد سال ڈیڑھ بعد 5-7 مہینے بعد وہ تو ہی پہلے لو پہلا ہونے سید نے نا کمال کی تھی وہ نہ کیا آج کل وہ گل نہیں کہ منڈا ہو پیتے نہ آج کل نہیں آج کل پہلا رکھیا ساڑھے کر بچہ ہونا ہے آج کل پہلا آج کل پہلا آج کل پہلا ڈاکٹر سنے بھی تچھر دنے بچی ایک بچہ ہے نا شاباش ہے تینو ڈاکٹر تے اعتبار ہے علی تے اعتبار نہیں صدقہ جانا سارے اٹھاؤ میں آیا مولا تعالیٰ مدینہ تو العلم والی بابوہا خدا دی قسم میرے امام حسن علیہ السلام دے سامنے ایک ہرنی پہ جاندی سی جدے بچے پیدا ہونے والے سن میرے امام نے فرمایا دو دے بچے پیدا ہونے نے دو وہی ہرنیاں ہونیاں نے ایک دی آنکھیں جائب ہونے لباٹریاں تے ہون نکلیاں نے نا ایدہ مطلب ہون پہلا رکھ لیندے بابا جی تساں آنکھیں نا پہلا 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 لو جی تساں آنکھیں قدرتی پہلا تے قرآن چ لفظ بھی ہے اس پہلا نو قرآن چ کیا کیا من قبلو پہلا اے قبل دا میں نے پہلا اللہ فرماتا ہے آئے تسی بعد چو میں پہلا ہی توڑا نام مسلمان رکھ دیتا ہے میں پہلا ہی توڑا نام اور نام مسلمان اللہ رکھے ہے اولاد ابراہیم دا نا ہی مسلمان اسی نا اور رکھنے تو نکل دا کو جے اسا نا رکھیا دلاور دلاور دا میں نا بہادر پجا دلاور آکے ماں دے کلیجے چور گیا باہر کتا ہے بلے ہو دلاورا ایتھے بندیاں دے نانے صابر صابر دا کی میں صبر کرنا صابر گنڈیری چوز کے سٹے تو تے مکھی دے بین جو گا بھی کراس نہیں چھا بلے ہو صابرہ میری اممہ نے میرا نام ناصر رکھے ہے ناصر دا کی میں مدد کرنا آج ایک بندہ دکھلوتا سی بچارہ انہیں آنا سی لاہور او تھے کتے عبدالحکیم دے کول کتے او سکا کتھے جانا جی میں لاہور ہے میں نے لے جو میں پجا
اور سا کتنے جانا جی؟ میں کہا لاہور آدھا وہ کہ ڈولفن سی پتہ نہیں ملازم آنا اس کو لاہور ہو سکا مینوں ہی لے چلو میں 50 یہ ناصر ہوں جی ناصر کا کی میں مددگار آنا میں لاہور ہی سی میں کیا بھا لیں گے پتہ نہیں جراباں دھوپیاں نے کہ نہیں مطلب بندہ مزاج کا کیسا ہے میں تمہیں پتہ ہے مینوں ایک بندہ کہنے لگا میں تھوڑی ہر روز کیسٹ سن کے سونا اندر میرے کو اگ لگی ہوں وہ کیسٹ سنا نہ تو مینوں آرام نہیں آتا پتہ نہیں تمہیں اللہ کی بنا کے بھیجے تو میں دنیا تو ٹر جانا انجے تے کم نہیں آنا تو میں تھی حکم کرو آدھا کوئی میٹرک بچہ کر لو اسلام آباد ایڈریس اس دیتا میں کتے ملازم کرا چھڑاں گا جدوں تک کوئی ملازم رہے گا چلو کی یاد کرو گے مولا علی دا صدقہ تے جناب سجدہ تے صدقے تسی کم از کم مینوں تو یاد کرو گے ایک بندہ اس ملازم کرایا سی اوتھے میں اپنے پریویں نوں گھلیا اس کو 50,000 روپیہ کھول مطلب میں مدد کیتی جو ہوئی مطلب پتہ میرا مطلب وہ مینوں آکھن لگا لاہور جانا جی میں کہا رہن دے میں 50 اتوں 50 گئے ہوں وہ بندہ میری اماں دی قبر تے کھلو کے پوچھے اماں جی یہ نام ناصر رکھیا سی یہ تو اینی کسی دی مدد نہیں کرتا میری اماں کرم والی ضرور اگر انہوں موقع ملے تو اللہ جرت دے تو باہر نکلے تو وہ آکھے کہ ضرور پتر میں تو کسی لو ویکھ کے رکھیا سی مینوں کی پتا سی اس ناصر نہیں نکلنا مینوں کی پتا سی اس کسی دی مدد نہیں کرنی ماما نام ناصر رکھن وہ مدد نہیں کرتا ماما صابر رکھن وہ صبر نہیں کرتا ماما دلاور رکھن وہ سارے جان تو بہتا ڈردا ہے اور تیریاں ماما تے میریاں نال مل جائے گی جس ویلے سارا کھیا تو حیدر ہے کمال ہے سار اٹھاؤ میں خدا دی قسم اجے ماں نے نہ کوڑے تے چڑھیا ویکھیا نہ ماں نے تلوار چلاندا ویکھیا نہ میدان وچ گجدا ویکھیا اوے ماں نے گود جو اٹھا کے آکھیا تو حیدر ہے میرے مولا نے ادھر ہی آکھیا اماں چنگا کدھرے موقع ملیا تے دساں گا میری ماں سچی خیبر وچ میرے مولا فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا پیو آکھیا تو اسد ہے علی ثابت کیتا میرا پیو سچا ہے ماں آکھیا ہے حیدر ہے لکوں چیر کے دسیا میری ماں سچی ہے نبی آکھیا ہے علی ہے علی نے ہر منزل تے بلند ہو کے دسیا محمد سچا ہے اور جڑا نا علی دی ماں رکھے وہ غلط نہیں ہوندہ تے جنہوں اللہ مسلمان نہ رکھے کامیاب ہو گیا کی نا اللہ رکھیا ہے آل ابراہیم دا جی بولو جی مسلمان اللہ جنہوں جمدے نو مسلمان آکھے آؤندے نو مسلمان آکھے ظہور کردیا ہی مسلمان آکھے سادہ کی نو آندے لاہور سادہ تو میں گل دساں میں 10 دا پھرنا میں 10 دن ہو گئے کسے بندے نو بیوقوف نہ آکھے جب پاہمیں کڈی بیوقوفی کرے جنہوں تسے آکھو بیوقوفا وہ آکھے تیرا ابا بیوقوف کی فائدہ ہے جیڑا بندہ بیوقوفی کرے انہوں آکھو بھائی یاری اپنے نے تو سادہ نے بھائی یاری اپنے نے تو سادے جانے تو وہ آپ آکھے گا آہو جی ایسی سادے بندے تو میرا خیال ہے بہتر نہیں ہمیں ہتھی پوان دی بجائے ہون تو سمجھ آ گئی یہ سادہ کنوں وہ میرے لو ویکھو میں پھر دسوں جیڑا بندہ جیڑے بندے نو پٹھا کوئے وہ بندہ پٹھا کون دی وجہ تو اگو پٹھا کون لگے اس محلے دا بندہ دا پائی جی سادہ سادہ سمجھ آ گئی ہوں سادے دی تشریح کریں سادہ جنہوں محمد آکھے اے علی صلی اللہ علیہ وسلم کیا اور میں نا مصطفیٰ جنہوں آکھے علی علی دا میں بلند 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 سارے کائنات تے نبی دی جتی ہر بلندی دے اتے کھلو کے محمد آکھیا تو علی سادہ ذہن چ رکھیا جائے اور جڑا نبی دی نظر وچ علی ہوئے بلند ہوئے او دے نال کو 4-5 بندے کھلار کے جڑا بندہ کے کچھ فرق نہیں سادہ ہی ہوندہ جائے آئے ہائے بھائی کیا بات ہے راضی ہیں مولا تانوں جزائے خیر دے بہت شکریہ کہ بلا سادہ ہے کہ نہیں لو جی اتھے ہی اپنا ٹیمپو رکھو تو دوجہ جملہ عرض کرا اللہ فرماتا ہے نسل ابراہیم اساں تو اڈا نا ہی مسلمان رکھے نسل ابراہیم کون ہے نسل ابراہیم نبی دے نکاح تے بے کے علی دے پیو نے آکھیا سی حمد ہے اس اللہ کے لیے جس نے ہم نے نسل ابراہیم میں رکھا یہ دا مطلب ہے نسل ابراہیم ہے اللہ دا کی نہ رکھے
مسلمان غصہ نہ کرو. اے باغ ایک جگہ آزاد کشمیر, اتوں رات ایک ویڈیو آئی ہے, وہ بندے پتڑ پتے نے کہ شیعہ ابو طالب نو علیہ السلام آندے نے, شیعہ ابو طالب نو علیہ السلام نے, اوے مرے وہ ہے ہی علیہ السلام. صدقہ جاواں سر اٹھاؤ. اللہ فرماتا ہے ہم نے تمہارا نام مسلمان رکھا اور تم ہو ذریت ابراہیم. ابو طالب فرماتے ہیں وہ ہم ہیں جن کو اللہ نے ذریت ابراہیم میں رکھا. حضرات, جو اس بندے کا نام اللہ ماں کی گود میں مسلمان رکھے, جڑا او دے کلمے تے شک کرے سادہ ہوندا جی. دین کدا ہے تواڈے پیو دا, دین کدا ہے تواڈے پیو دا. لوگ آندے نے تو گھنٹہ ہویا دکان دے اوتے, میری دکان تے بیٹھ گیا, تینوں اور دکان کوئی؟ اوے اللہ دیا بندہ تے تیاں پینا ہوندیاں, سودا نہ اٹھ کے کسے اور پاسے بھی ہو. کئی بندے ایک ہی دکان تے بیٹھ رہندے نے, وہ آندا نہیں میں اٹھدا, وہ آندا دکان تیرے پیو دی. جدے پیو دی کچھ ہے ہوئے انہوں مانتے ہوندے نے. سر اٹھاؤ جی, دین تیرے پیو دا, زگت تیرے پیو دا. دین ہی نسل ابراہیم دے پیو دا. ایک کوئی حدیث پڑھنا تو میں نے اجازت دیں. قرآن تو میرے ہاتھی کتاب میرے کو موجود ہے, وکھا کے بھی تمہیں گیا. چوتھی وہ کتاب ہے الامام علی, عربی دی لکھی ہے, 4 خلیفیاں تے لکھیاں نے 4 کتاباں. اوتھے کتے عرب چھپیاں نے, عرب چ لکھیاں نے. ایتھے من مشکل کشا نہ من, حاجت روا نہ من, ولی مطلق نہ من, پوری کائنات دا کنٹرولر نہ من, تو انہیں جوگا نہیں. اینا ہی من جا نبی فرماندے نے, یا علی میں تجھے اپنے بعد اس حیثیت میں چھوڑ کے جا رہا ہوں, تو میری امت میں وہی مقام رکھتا ہے جو اولاد میں باپ کا ہوتا. بھائی تیرا میری امت جو مقام ہے جڑا اولاد دا بچ پیو دا ہوندا ہے, تے جڑا اپنے ابے دا حیا نہیں کردا وہ حسین دے بابے دا حیا کیسے؟ اے دا مطلب پہلی گل ہے اپنے باپ دا حیا ہوے, اپنے باپ دا. لو بھئی ہن پنجابی میرے نال بولو, ہن بس بولو میرے نال, باپ ڈیڈی کیڑا ٹکا کے لفظ آتا پیا؟ ابا ٹھیک ہے. میں آکھاں دساں پیو, ایتھے ٹھنڈ پیندی جی, پیو تو پیو لگنا اس ساری امت دا علی علیہ السلام نو نبی پیو جو بنا کے گیا ہے, تو پھر پیو دا بانا. ہوئے بھائی کیا بات ہے, مہربانی فرمایا جے, مہربانی. میریاں بھیناں میریاں تیاں مرشد زادیاں اپنے دسو, اور پیو دی عزت تساں دسنی جے بھین میری ہے, تے جڑی سارا دن آکھے مری پیو, او دی آوے لاش ہووے روڑی, او دے ہون ٹکڑے. ہے پیو دی عزت بھین میری ہے تو دسنی ہے. ایتھے مان دی شان دیاں کیسٹاں نکلیاں نے, ابے دی شان کسے مولوی نہیں پڑھی. سوا میرے تو میں پڑھی ہے, میں رانا صاحب بچے نوانا ہو اللہ دیو بندے ہو, ساڑھے بھی ماڑی چنگی. انہاں ویگن لبے, موٹر سائیکل لبے, اے منڈے مگر لکھی آندہ ہے یہ سب میری ماں کی دعا ہے. میں کیا ساڑھا نہ جیل تے لکھ چھڑو, یہ سار میرے ابے کی بد دعا. بندے اسی تو انہوں بد دعاواں دینے ہیں, بل دئیے تے اسی, موٹر سائیکل لے کے دئیے تے اسی, فون چ پیسے پوا کے دئیے تے اسی. اللہ دیا بندیا ٹھنڈی چھاں جڑیاں نے, میں کوئی منکر نہیں, آخر میری بھی کوئی ماں ہے, ماں ٹھنڈیاں چھاواں نے, وہ جو توپ اسی بھی نہیں. سانو پادروں دی توپ بنا چھڑے ہی. اس ماں نو کسے ویلے 40-50 ہزار بل لاؤندا نا, لگے نے آن انشاءاللہ, کر دے نے پہ دعا توڑ, تبدیلی آئے گی, بلکہ آ گئی. بل سنیا پھر بدن لگے, بجلی مہنگی ہون لگی. اے آوے نا 60-70 ہزار بل, تے وہ چھانو دئی نا. میں کی بیانا اے چھانو ماما ٹھنڈیاں چھاواں, وہ ٹھنڈی چھانو آکھی نا امی بل آئی, وہ چھان کی آکھے گی ادھر لو پیو آؤں ہی تو پیو. ہون پتہ لگ گئی یہ دا مطلب ہے بل دے تے پیو, گھر دا خراجات اٹھائے تے پیو, برو علامہ آوے تے پھر پیو,
अद्धी रात नूं बंदा बाहर आवे तो फिर प्यो, कर्जा उतारे तो फिर प्यो, धुप ते ओ छां। ओ खुदा दा ना ही तेनों एक गल दसां, ए मां छां उदों बनदी है जदों प्यो आखे मैनूं कबूल है। नहीं तुसां गौर नहीं फरमाया। सर उठाओ मेरे नाल। तेरी होवे शादी, तेरी होवे शादी, तेनू उदों पता लगना जदों कालियां ऐनकां पा के नाल यार बैठे होए। यार ओनू आंदे ने जिहड़ा बदल च काली ऐनक पा छड़े, जिहड़ा मींह च काली ऐनक पा के बैठा होवे दूल्हे नाल, समझो ये यार है। मूँह च पान होवे, त्रऊं बंदे दे कपड़े खराब कीते हो, यार ने जी यार ने। जे दुध आया उस मस्कीन वास्ते, बच्चियां दुध लैके आउंदियां ने खास गिलास है ना। हाँ वो फिर कोलों की आंदे ने, और थल्ले मूँह करो ना, और जिहड़ा खो के खा छड़े उन्होंने यार आंदे हो। भाई क्या बात है भाई तेरे, क्या बात है भाई तेरे एनालिसिस दी। जिन्ने दुआले खो के खाने वाले होंदे ने वो सारे यार। अच्छा पैसे सुट्टन ते चाचे दे पुत्र, बाजे वाले कोई 4 रुपये देन ते मामे दे पुत्र, वो सारे जिहड़े वारसां दे पुत्र ने वो पैसे सुट्टदे ने, ते जिहड़े वो यार हुंदे ने वो काली ऐनक पा के हेज जमाल लो भाई। सारे टब्बर दे पैर भी मिंध जाने, छुहारे भी सारे खा जाने, दुध भी पी जाना। असीं यार हाँ जी यार हाँ। स्वाद कदों आउंदा है जदों अबार रख के साहिब अमामा मौलवी साहब आउंदे ने निकाह वास्ते। एडा मैनूं स्वाद आउंदा, मैं वो गल सुनने वास्ते नेड़े बैठा होना। ये जिन्ने भूते हुंदे ना यार ना जी यार हाँ, यार हाँ जी यार हाँ। ये जेड़े वेले मौलवी साहब आउंदे ने उदों कोई बजुर्ग आंदा, उठो बच्चो हुण बंदियां नूं बहण दिओ। भाई क्या बात है, आप बच्चो उठो उठो। वो जड़े उदों बहिंदे ना, जड़े उदों बहिंदे ने उन्हां च कोई फुफड़ हुंदा है, कोई चाचा हुंदा है, कोई मामा हुंदा है, बोलो कोई ताया हुंदा है, इन्हां नूं वली आंदे ने। हाँ भाई वलियां दी इजाजत है, वलियां दी इजाजत है। एदा मतलब है जदों हक आउंदा है यार उठाए जांदे ने, वली बिठाए जांदे। क्या बात है, निकाह ही हक है ना, पूरी शादी च निकाह हक है। एदा मतलब है उत्थे बह के जड़ा मस्कीन आंदा ना कबूल है, ओनू प्यो आंदे। की मैं तारफ करा, ओ जड़ा गरीब, ओ मस्कीन, ओ मोया, ओ किसे ना कम दा, एदी आवे लाश, एदी होवे रोड़ी, एदा रिहा कख ना, ए मस्कीन उत्थे ऐब करदा जड़ा आंदा कबूल है। तेनों एक गल दसां, जिन्हों वली कबूल ना करे ना वो मां होंदी है ना छां होंदी। क्या बात है, किसे वेले दई ना बिल पूरा दिन, फिर मेरिया भैणा मेहरबानी करो, प्यो मेरा पीर अली प्यो है पूरी उम्मत का, मैं मजाक नाल नहीं पढ़ता पिया। ये हैसियत नबी बना के गए ने। प्यो दसना किने, मां ने। और प्यो किने दसना, ओ आ जड़ियां आंदियां ने चुप कर जा मैं प्या ना होने, प्यो आ गया ना तेरा, ਇਹਦਾ मतलब है रोब भी वही बनादियां ना। मैं नहीं हाँ मुआज आ जा, जे तेरे प्यो नूं पता लग गया ये रोब कौन भी बनाती, मां। ओए वली दा रोब बनाई दे, वली ना लड़ी दा तो नहीं ना। मैं भैणा के गुजारिश करके तो जशन मुकान लगा। ये जिहड़ियां सारे दिन आंदियां ना, जिवें मैं इस जालम दे घर दिन कड्ढे ने, मेरा खुदा जानदा। मैं तत्ती कढ़ाई च पई हाँ, मैं इस दोज़ख च 35 साल कड्ढे ने। पुत्र तुसी हुण तां होए हो, मैं एक एक सूट 6-6 महीने कड्ढे ने। वो पुत्र आंदा घोरे मेरा प्यो किड्डा गुजालम है। आ कुरान जे ते अज दे दिन दा वास्ता जे भैन मेरीए, वलियां नूं पुत्तरां नाल नहीं लड़ाई दा। बहुत जो मौला तुहानू जज़ाए खैर देवे। जे पुत्र हो ही भैन तुहानू वली नाल नहीं लड़ाई दा, बिल आवे तो पुआ के मारनी है, दे धुप नू। छुट्टियां करांदी है स्कूलों मां, कौन करांदी, मां। सिर पीड़ी आ ना जा आप ही
میرے پتر دی لگتا طبیعت خراب ہے تو پتر تو اگے لما پیا ہوتا وہ آتا تو اما جی میں تینوں پتا کہ اور نہیں پتا میری زوجہ محترم شریف فوت ہو گئی وہ منڈے اندر لکا چھڑتی سی رضائیاں تھلیاں تھی پیر ہونے نکل جاتا تو آ جائے جب جدا سکولے جانتے نہیں دل کرنا ہونے نکل جاتا مجلس سے آ جائے تو جنہوں 4-5 دن اتوں ہو گئے ہوں سکولوں وہ پھر دسن والا بھی اتنے ہوندے نے سر جی اج بھی نہیں جایا سر جی اج بھی نہیں جایا 8ویں دن پھر وہ آتا ہے میں جانا ہی نہیں انہیں مینوں پھنڈ چھڑنا ہے ہار چھڑنا ہے پتہ ہے نا اگلے پاسے دا غیر حاضریاں ہوئیاں ہونا نماز دیاں غیر حاضریاں روزے دیاں غیر حاضریاں حج زکات دیاں غیر حاضریاں اینیاں غیر حاضریاں ہوئیاں ہوں تو ڈر دے ہوندا نا تو چھان آخ نہ لے جائے وہ پھر آندا اماں میں نہیں جانا وہ آندی آ لے تیرا پیو جدوں آندا ہے انہوں کی آندی چل پھر انہوں لے ادوں پھر یہ نہیں آندی مری پیو ادوں کی آندی انہوں پھر نال لے جاؤ انہوں پھر انہوں نال لے جاؤ اتنے پھر ایویں ماسٹر مارن گے تے جاؤ نال چلو جاؤ تے بندے نو انج آکھیا ہوئے ایک واری زوجہ نے چلو جاؤ تو بندہ کنے چوکا وہ آندا میں جانا میں کی پیانوں صدقے جانا ہوں ایک دوسرے نال اشارے نہ کرتے وہ بندہ کوئی رشتہ ایسا ہے نا وہ جہدے نال گھر دا نظام جو دے نال چلتا ہے سچی گل کرنی چاہیے گھر دا نظام وہ دے نال چلتا ہے اس واسطے ہوندی چلو جاؤ پھر لے جاؤ وہ پھر بندہ نال جاندا ہے ہن پیو دا سواد آن لگا جہاں نبی آکھیا میں امت دا پیو بنا کے گیا یہ جہاں جاندا نا سکولے اوتھے کلاس بیٹھی نہیں 50 منڈے اگے بیٹھے ہوندے نے تے جہے 50 ہوندے نے انشاءاللہ انہاں چوں 2-4 کڈ کے سارے پھر ایک دوجے نال لے بھئی آ گئے تے نال نال ماسٹراں نوں کی آندے نے سر جی کوئی نہیں ساجے بیمار اوتھے کھیڈدا سا کھیڈدا چھپڑے بھی بڑے سا جی آلنے بھی لاندا سا جی ساڈے نال کھیڈدے ہن ابے نوں لے کے آ گئے سر جی آندا بہ جا رام ابے وہ پھر ابا اگے گئے وہ پیچھے پیچھے علی پیو ہے ہائے ہائے حیدر قرار امت دا پیو ہے یہ دا مطلب ہے عیباں تو جان چھڑان والا ہی پیو ہوندا ہے عیباں تو جان وہ انیاں چھٹیاں کیتیاں تے مگر کدے مگر ابے دے مگر ابے دے وہ پھر کی آندا ہے وہ چلا ادھر ہو وہ ماسٹر کی آندا ہے جو ماسٹر آندا ہے نا وہ سنو تو میں نے اجازت ماسٹر آندا ہے اوے آ گئے ہیں اوے آ گئے ہیں بچکاروں چھڈ کے نس جان والے آ بغیر پوچھے ہو نس جان والے کئی عیب ہوندے نے کدی تفریح نس گیا کدی پہلا نس گیا کدی بعد جس گیا وہ پھر بندہ پیو پھر انہوں آندے نے جڑا جا کے آندا پھر جی جے انہیں جوگا ہوندا تے آپ آ جاندا جے انہیں جوگا ہوندا تے آپ آ جاندا وہ پھر جڑی گل کردے نے اتھے سواد آوندا جدوں ماسٹر آندا ہے میں تینوں ایتھے پٹھیاں ٹنگنا سی تے کھل لے چھڑنی سی اوتھے دفع ہون بزرگ آ گئے نے ہائے ہائے کیا بات ہے اوتھے دفع ہون بزرگ آ گئے نے اسا انہاں نوں مننے جنہاں دے متعلق اللہ تھے آئے اوتھے دفع ہون 12 آ گئے صدقے جاواں جڑے بڑے سامنے آخری جملہ جڑے بڑے سامنے نہیں نہ ہوندا نہیں جی وہ آندا ادھر ہو نہیں جی علی پہ ہوئی نہیں جی وہ ادھر تے ہو نہیں جی وہ ہے سامنے تو نہیں جی اسے نو پیو نو گسا چڑھتا وہ آندا پھر کانفیڈنس رہو مینوں آندا ہی نہ ہاں ادھروں ویکھی ادھر مار کچھ نہیں آندے میں ایتھے ہی ہائے ہائے ادھر مار کچھ نہیں آندے میں ایتھے ہی ہاں امام انہوں من جڑا اللہ دے دربار ہے تینوں سامنے کر کے آگے سامنے ہو کچھ نہیں آندے میں تھیاں علی پوری امت دا میں کٹ بولے ہو علی پوری امت دا پیو ہے تے جے پیو ہے تے پھر پیو دا بان نبی دی حدیث نو ذہن چ رکھ تے میری آخری گل سن پیو دا ادب کری جڑا پیو دے سامنے اکھاں کٹ